روزے نال دن گزارے ہے مگر بہن پڑھن تو بعد تھوڑے کو حاضر ہویا ہوں کل دے روزے دی نیت رکھنا نہ رکھا چوپی ہو گیا میں انجے جے تھوڑے کو تاش منگ لئی میں پیانا اگلا روزہ افطار کیتا ہے مگر بہن تھوڑے گجرات ہوڑی مسجد جڑی ہے جی کھجوراں لگیاں چار چفیرے ہوتے ہیں پل دے نال ہی اتھے پڑھی اندر بندے تراویوں میں پڑھتے سن اسی دو ترا پیچھے اپنی نماز میں پڑھتے سن سارے راضی بازی سن وہ چار پڑھ کے مگروں وہندے سن ہے سویرے ارادہ رکھنا یہ درمیان چ الحمدللہ بڑیاں مزیدار راتاں نے خوبصورت راتاں نے اس رات جاگ کے ویکھو سرگی والے کوئی بچہ دہی لین گیا ہے کوئی آندا میں کھانا ہے میں کوئی کھانا ہے یہ صرف انہوں پتہ ہے جڑے اٹھے ہوندے نے سواد بڑا ہے ویسے رونق لگی ہوندی ہے جڑے بچے اگے پیچھے 10-11 بجے نہیں سن اٹھتے وہ ساری رات سوندے ہی نہیں بڑا مزہ ہے بڑا لطف ہے اتنی پیاری رات کھلو کے نزول قرآن دے مہینے اے سید تے اے قرآن تے ہاتھے پیغمبر نے فرمایا میں کچھ بھی نہیں دستا میں صرف 100 پیا دینا پیغمبر نے فرمایا جس کے دل میں بغض علی ہو وہ منافق ہوتا مولا جی تو جزائے خیر دے جس کے دل کے اندر میرے بھائی علی کا بغض ہو وہ منافق ہوتا ہے اور اس کے دل میں محبت علی ہو وہ مومن ہوتا ہے رسول دا میرے نبی دا مقام محمود تے کھلونا اے میرے نبی دا امتیاز ہے بولو جی اے میرے نبی دا امتیاز ہے اور حضرت رسول خدا ممتاز نے ہر نبی چوں اگر اللہ ایک نبی نو ممتاز بنا کے امتیاز دے وے اور شفیع المذنبین بناوے تے دوسرے نبیاں دی توہین نہیں پھر حضرت علی ایک نے جڑے مومن تے منافق دی پہچان نے گجرات دے یو عالم دین نے الحمدللہ تو انو شرف حاصل ہے کہ ایتھوں دا بندے نے جنہ ترجمہ کیتا ہے اس کتاب دا میرے کو موجود ہے اہل سنت دی ایڈی موٹی کتاب وہ تو اوصاف علی لکھے گئے نے انہوں نے فرمایا کہ ایک صحابی فرماتے ہیں ہم نبی کے دور میں بھی منافق پہچاننے کے لیے علی کا نام لیتے تھے جو علی کے نام سے خوش ہو جاتا تھا ہم سمجھ جاتے تھے کہ یہ منافق نہیں یہ مومن ہے بھائی کیا بات ہے آج اتنا لطف ہے تو بابا جی آج دورا رہے ہیں جی میں کئی باری تسی قصیدہ جڑا کمال دا ہے وہ دراندے ہو لوگ روز آندے نے شاہ جی ہو میرا اپنا دل پہ کرتا ہو دساں ایک صحابی سن حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ وہ کوئی حضرت علی نے تقسیم کی تھی کدھر مال غنیمت انہوں نے کوئی حساب نہ لیا ہونا سی نا اس زمانے حساب مال غنیمت نہ میں مثال دیتی تو پھر بندے آتے ہیں تینوں ایسی پٹھیاں مثالاں ہوندیاں آ جڑے واجیاں والے 6-7 ہوندے نا انہوں دا بکرا ایک جیسا نہیں ہوندا اللہ دے بندے وہ کلانٹ والے دے ہور ہوندے نے کارنٹ والے دے ہور ہوندے نے تمور والے دے ہور ہوندے نے ٹول والے دے یہ وکھرے وکھرے نے جڑے مگر بجاندے نے ہور نے جڑے اگے بجاندے نے ہور نے یہ حساب لا ہاں یہ واجہ وجدا ہوے تے سارے ایکو جہا نہیں وجاندے تے جتھے تلوار چلدی ہوے کمال ہے یار اتنے سارے ایکو جہے چلان گے ایویں کچھ بہادر ہوندے نے کوئی نہیں بہادر ہوندے کچھ زیادہ لڑتے ہیں کچھ گھٹ لڑتے ہیں یہ مطلب ہے حساب نہ نہیں تسی یہ گل دسو ذاکر تے سوزیاں دے پیسے برابر ہوندے میرا خیال ہے ہوں چھتی سمجھ آئی ذاکر نو کنے ملتے ہیں تو سوزیاں نو کنے بس یہ حساب رکھنا وہ مال غنیمت بھی حساب نال ملتا سی وہ جنی کسی کی کارکردگی ہوتی سی وہ دے مطابق ملتا سی وہ پھر حضرت علی نے وہ کارکردگی دے مطابق مال تقسیم کیتا تے حضرت بریدہ نو پیسے تھوڑے آئے ہوں میں نہیں دس رکھا دے تو تھوڑے آئے کوئی کسی نے تھوڑا کم کیتا ہونا وہ حضرت دے دل چ ملال آ گیا وہ پھر تمہیں پتہ ہے پہ اس طرح یار بن جاندے نے انہیں آخیا یار ایتکا مینوں پیسے تھوڑے ہی ملے نے وہ نال تک اتنے بیٹھا سی اتوں اٹھ کے آ گیا اس کہا مینوں بھی تھوڑے ملے وہ پھر ہولی ہولی نہ یہو جہا 4-5 ہو گئے وہ جتھے کدی کٹھے بہندے سن وہ پھر شکوا کرتے سن حضرت علی دا کہ ساڈے نال علی کیتا کی ہے ساڈے نال علی کیتا کی جدی جدی دکان بند ہے نا وہ سارے کٹھے بیٹھے ہوندے تہاڈی دکان بھی بند ہے جی پابندی لگی جی نا کرونا ساڈے واسطے ہی آنا سی اس طرح پھر جدے نال کوئی مزاج ملتا ہوگی وہ بندے کٹھے ہو کے بہندے وہ 4-5 کٹھے بہندے سن تے حضرت علی دا گلہ کرتے
مولا علی دا شکوا کرتے سن کہ سانوں پیسے کٹ لبے. وہ حضرت بریدہ نوں پتہ نہیں کی خیال آیا, وہ ایک دن نہ دے یا رسول اللہ میں تہاڈے نال گل کرنی. کلے بیٹھے سن, حضور نے فرمایا کر. کدے نال کرنی ہے؟ میرے تو تہاڈا سجن ہی کوئی نہیں, میرے تو تہاڈا آسرا ہی کوئی نہیں. کوئی پریشانی ہے تو مینوں دسیا کرو. کہنے لگا جی پریشانی ہے. ہن تساں پریشانی سننی ہے. جہاں حکیم کولوں گلاں چھپائے نا وہ مر ہی جاندا. ڈاکٹر کولوں, حکیم کولوں تو وکیل کولوں گل چھپائی دی نہیں, انہوں نے سچی گل کری دی. اج تک کسی بندے آکھو تینوں کی تکلیف ہے, آندا تینوں کی تکلیف ہے, تو ڈاکٹر نوں بندے 3000 دیندے نے تو بھا کے آندا کی تکلیف ہے, تو ساریاں دسی جاندے. نبی پاک نے فرمایا کہ کوئی تکلیف ہے؟ انہوں نے کہا تکلیف ہے. دسو نا میں تکلیفہ رفع کرنا. وہ کہنے لگا جی میرے نا دل وچ مٹھا مٹھا بغض علی رہندا ہے. وہ جڑی تکلیف ہوئے دسنی چاہیے نا, میرے دل وچ مٹھا مٹھا. میں سمجھنا بہت بہادر بڑی بندہ سی جنہیں اظہار ہی کر دیتا, اندروں سمجھتا سی نا بیماری ہے. کیا بات ہے. یہ مطلب ہے علی کا بغض رکھنے والا بھی بغض پہ فخر نہیں کرتا, وہ بھی اس کو بیماری سمجھتا ہے. کہنے لگا یا رسول اللہ میرے اندر مٹھا مٹھا بغض علی رہتا ہے. حضور آندا چپ ہو گئے. نبی چپ ہوئے تو آندا میں موک ہی گیا. جدو نبی چپ ہوئے تو میں آپ ہی شروع ہو گیا. میں کہا یا رسول اللہ, فرماندے نے میری عادت سی کہ میں تھلے منہ کر کے گلاں کردا سا, اکھ چ اکھ پا کے گل نہیں سا کردا. کئی بندے کی عادت ہوندی گل اینا نہ کر دیں منہ ادھر ہوندا آج کری جاؤں, عادت ہوتی ہے نا. کئی بندہ سدھی کر دے. وہ آدھے میری عادت سی میں تھلے منہ کر کے, میں تھلے منہ سے میں اج کر کے ویکھیا نا تو نبی چپ, تو میں تھلے منہ کر کے آخیا میں یا رسول اللہ معافی دے دیں. آندا نبی پھر چپ رہا, میں صاحب لایا راضی نہیں ہوئے. پھر میں لفظ بدلے, میں کہا یا رسول اللہ میں توبہ کرنا. کیا بات ہے. تو کہنے لگا نبی پھر چپ رہے. جدو پھر چپ, پہلے آخیا معافی دیں, پھر چپ. تیسری باری آندے نے میں کہا یا رسول اللہ میں وعدہ کرنا کہ میں آئندہ حضرت علی دا بغض دل چ نہیں رکھا. آندا نبی پھر جدو چپ ہوئے نے نا, آخری اس آخیا میں حربہ بھی استعمال کر ہی دیتا. میں کہا یا رسول اللہ ہاتھ بڑھائیے میں دوبارہ اسلام کی بیعت کر. صدقے جاواں مولا بھائی تانوں جزائے خیر. صدقے جاواں ہاتھ بڑھائیے میں دوبارہ اسلام کی بیعت کرتا ہوں. حضور نے تکلفن بھی نہیں آکھیا, نہیں نہیں بسم اللہ خیر. حضور نے تکلفن بھی نہیں آکھیا, نہیں یا اے بڑی گل جے نرے نعرے مارن والے اور ہوندے جے. وہ نرے نعرے مارن والے بڑے ہوندے نے, تے جڑے کچھ دے کے نعرہ مرفے ویکھو نا جی, اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ, اے دوویں آیتاں کٹھیاں نے نا. جتھے نماز دا ذکر آیا اتھے زکات دا ذکر آیا. میں ویکھیا بندے نماز چھڑ دے نہیں تے بوئے کے منگن والا کھلوتا ہوئے تو انہوں اندروں مگروں لے جا, تینوں اور کوئی تھا نہیں لب. وہ اللہ دیا بندیا وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ. جویں نماز سوکھی ہے تے ہتھوں زکات دینی اوکھی ہے. اس نے نرا نعرہ مارنا سوکھا ہے تے پڑھنا کچھ عنایت کر کے نعرہ مارنا. واہ بچیا اللہ تیری سنت تے عمل کرن دی سب نو توفیق عطا. توجہ ہے جناب, میں توجہ واسطے گل کیتی ہے, فکر نہیں کرنا. نعرہ اگے وے سارے پیسے پیچھے نے, کچھ بھی نہیں. کل بھی علی دا جتی دا صدقہ کھاندے ساں, آج بھی حیدر دی جتی دا صدقہ کھانے ہیں. مولا تانوں جزائے خیر دے وے. میرے عزیز دوستو فرماندے نبی نے تکلفن بھی نہیں کہا کہ نہیں نہیں دوبارہ بیعت کرنے کی لوڑ ہے, تو مسلمان ہی ہے نا. آندہ میں حیران ہو گیا, نبی نے ہاتھ بڑھا دیا. تو سنگ اور نہیں فرمایا, میں پڑھے لکھے لوگوں نے گل کر رہا ہوں. حضور نے ہاتھ بڑھایا اور میں نے تجدید اسلام پہ نبی کی بیعت کی. میں نے تجدید اسلام پہ نبی کی بیعت کی. تجدید وضو اس وقت ہوتا ہے جب پہلے وضو میں شک آ جائے. تجدید وضو بابا جی اس وقت ہوتا ہے جب پہلے وضو میں مجھے کوئی شک آ جائے. نبی کا بیعت لینا, صحابی کا دوبارہ بیعت کرنا اس بات کی دلیل ہے جس کے دل میں بغض علی ہو اس کا اسلام میں شک آ جاتا ہے. مولا جی تانوں جزائے
ذرا کر دو یہ مطلب ہے صرف حضرت علی مومن تے منافق دی پہچان ہے اے حضرت علی دا امتیاز ہے اے مولا علی دا یار امتیاز ہے مولا علی دا اللہ نے ممتاز کیتا ہے حضرت رسول خدا تو بعد حضرت علی نو کہ وہ مومن تے منافق دی پہچان ہے جس طرح رسول دا مقام محمود تے کھلو کے بندے بخشوانا کسے نبی دی توہین نہیں قرآن دا نائی علی تو مومن تے منافق دا پہچانیا جانا صحابہ دی توہین نہیں لو جی تمہید وہ ہوئے کنی تمہید ہوئی میں لایا ہی نہیں لگی ہی نہیں پتہ نہیں شاہ جی کنے بجے چھڑا کنے بجے تسا مجلس چھڑیت کنا ٹائم ہو گیا تقریباً آدھا گھنٹہ 35 منٹ تقریباً 2 گھنٹے کیا اندر چلو ٹھیک ہے آج پھر تہاڈی ایمانداری تے پڑھی ہونے میں تے لانی سی سٹاف باج لائی نہیں تہاڈیاں محبتاں تو صدقے ہیں اصل چاہے کہ انہاں دے ذکر وچ خاندان ایسا ہے جنہاں دے ذکر جنہ ٹائم گزر جائے وہی تے ٹائم ہے ہاں وہی تے وقت ہے کہ بلا خوبصورت زندگی دا یہ وقت ہے مولا تانوں جزا دے نبی دا شفیع المذنبین ہونا سرکار دے باقی دے نبیاں دی توہین نہیں حضرت علی علیہ السلام دا منافق تے مومن دی پہچان ہونا باقی صحابہ دی توہین نہیں حضرت حمزہ کو علم ہوندا سی نبی پاک دے دورے حضرت جعفر طیار کو علم ہوندا سی حضرت رسول خدا دے دور وچ حضرت علی کو علم ہوندا سی رسول خدا دے دور وچ ایک باری منہ نال سارے بولنا جے اس ویلے پوری کائنات تے علمدار کون ہے کیا بات ہے یار کیا بات ہے حضرت عباس ابن علی علیہ السلام یہ مطلب ہے جعفر طیار بھی علمدار سن حیدر کرار بھی علمدار سن حضرت امیر حمزہ بھی علمدار فوج اسلام دے ہے سن لیکن کربلا تو باہر اے امتیاز ہی صرف عباس کوڑے جس طرح حضور دا شفیع المذنبین ہونا کسے نبی دی توہین نہیں حضرت علی دا مومن تے منافق دا پیمانہ ہونا کسے صحابی دی توہین حضرت عباس دا علمدار ہونا جعفر طیار دی توہین نہیں جی کیا بات ہے میرا ہے تمہید مکمل ہوگی ہون بی بی پاک دی عظمت پڑھئے کچھ بھائی میں محنت اس واسطے کیتی ہے کہ جدوں میں شان پڑھنی ہے نا ادوں کسے بندے نو مہربان نو کدرے شک نہ پہ جائے اس واسطے میں پہلے جناب دے سامنے 3 گلاں کیتی ہیں یہ 3 گلاں میں دوبارہ دوران لگا تے بی بی دی عظمت دیاں 2 آیتاں پڑھن لگا پہلے میں منوا لیا ہے اللہ دے فضل و کرم نال سموسا چنگا او بندا ہے جدا میدا چنگا ہو میدا ٹھیک نہ ہوئے وہ تو سیدھا ہی نہیں ہوندا بندی ہی نہیں درمیان چوں کٹ کے انج ہوندا ہی نہیں میں پہلا تمہید ایسی بنائی ہے کہ سموسا انج ہوئے تو بن جائے ہوں زیادہ دیر نہیں لگنی چاہیے تساں مہربانی کرنی ہے اگر پیغمبر دا کوئی امتیاز اللہ نے وکھرا بنایا ہوئے تے باقی نبیاں دی توہین کیا بات ہے توڑے نہیں آکھن تو حضرت علی دا وکھرا امتیاز نبی دسیا ہوئے تے باقی دے صحابہ دی توہین نہیں حضرت عباس دا علمدار ہونا ایک امتیاز ہے حضرت عباس کو اے باقی اہل بیت دی توہین نہیں بسم اللہ الرحمن الرحیم میں قرآن چو بی بی خدیجہ دی شان پڑھن لگا ہون پھر یاد رکھیں باقی ازواج دی توہین نہیں ہون کوئی بندہ مہربانی کر کے میں نہ آکھے کہ تو باقی نبی دے ازواج دی تو امہات المومنین دی توہین کیتی ہے ساریاں ماما نے مگر میں امتیاز دسن لگا امتیاز دسن لگا بطول دی ماں دا امتیاز میں مثالہ اچھیاں دیتی ہیں تاکہ کوئی بندہ بچو توہین دا پہلو نہ کٹے پھر آتے ہیں کہ ام المومنین دی فلاں ام المومنین دی اے توہین کر دینے قرآن پڑھنے لگا میں نزول قرآن دے مہینے چ اے راتاں ہی قرآن پڑھن والیاں نے پاویں کو تراوی چ پڑھے پاویں کو شبینے چ پڑھے تے پاویں کو مجلس چ پڑھے لے بھئی 2 آیتاں سن لے الحمدللہ سورہ مبارکہ احزاب میں پڑھن لگا اللہ فرماتا ہے یا ایوہ النبی قل لی ازواجکا اے
ए मेरे हबीब कह दीजिए अपनी अज़वाज को, ए हबीब कह दीजिए अपनी बीवियों को। ये कौन गल कर रहा जी? खैर होवे तुहाडी किहदे नाल? नबी नाल। ते नबी नूं की कह रहा? गल किहदे नाल करनी? अपनियां बीवियां नाल। अल्लाह जे गल कोई करनी सी नबी दे जरिए नबी दियां बीवियां नाल ते अल्लाह आख दिता नबी वो गल कर दी होगी। कभी कला बह के सोची अल्लाह एक कुरान च क्यों लिखवाई है? सदके भाई सदके, गल अल्लाह पे करता है ते नबी दे घर दी गल है, नबी दे घर दी गल है। इत्थे बंदे ने बीवी नूं फोन करना होवे ना तो इमाम कोट चो 6 घर अगा लंघ जान। आ खलो जा मैं आना पे करना गल। और साल है आना पिया, आना कितने घर तो नहीं जाता पिया, एवं वखरा ही पिया होंदा ना, बंदियां भी वखरा पिया होंदा ना। बीवी नाल गल करनी होवे तो बंदा, बीवी एक ऐसा रिश्ता है कि बंदा 10 साल भी बैरूने मुल्क रह के आवे ना तो आउंदियां सार सारियां नूं मिल लैंदा, वो बेचारी नूं मिल ही नहीं सकता। एयरपोर्ट से सारे मिल लेंदा यार, एयरपोर्ट से ही हो बिस्मिल्लाह माँ जफे मार दी बीवी, सारे भरा फुफियाँ सारियां सदके 10 साल बार और उत्थे खलोती हुंदी है। ये भी जुरत नहीं करता कि सुनाओ तुहाडा की हाल। तो जे वो मस्कीन आख पवे, हालांकि कोई हर्ज वाली गल नहीं, शरीयत इजाजत देंदी है कि इन्नी देर बाद आया तो तेरी शरीके हयात है, उन्होंने एक बार आख ठीक हो ना तुसी भी। उत्थे होकर बीबियां आखना तौबा है, सारियां दे विच ही आंदा तुहाडा की हाल। मौला भाई तुहानू जज़ाए बस सदके जाओ, हाथ मल मल बीबी आंदी सारे जहान दे विच ही खलो के आंदा तुहाडा की बस एवं रिश्ता ऐसा नाजुक ना सर। यदा मतलब बीवी को तो फोन करना होवे तो बंदा बंदियां चो उत्थे निकल जाता है। गल नबी दियां बीवियां दी है, अल्लाह नूं एडा इश्तिहार कड्ढण दी किहड़ी लोड़? जा गए सारे बंदे। मौला भाई तो बहुत शुक्रिया बाबा जी, मैं इंतहाई जिम्मेदार ना गल कर रहा। मेरे मतलब कभी ना सोचना कि मैं गल कराँगा तो कौम नूं कोई परेशानी होगी। जिन्हां बंदियां दी गुफ्तगू की वजह तो कौम परेशान होवे वो गैर जिम्मेदार बंदे ने कि भला कौम नूं तो परेशान नहीं ना करना। तुसां साडे के स्पीकर धरे ये मतलब जो मर्जी आखी जाइए। तुसी शरीफ लोग हो जेडे बह के साडे के स्पीकर धर के आंदे हो बयान कर। ਇਹਦਾ मतलब है साड़ी जिम्मेदारी है कि तुहाडे सारिਆਂ चो सानू जिम्मेदार बनाया गया है तो असीं जुबान नूं जरा कंट्रोल च रख के गल करिए। कोई ऐसी गल ना करिए कि लोग आखन ए तुसां गल कीती, ए तुसां गल कीती। तुहाडा मूँह है ना असीं, तुहाडी जुबान है ना असीं जिन्हों इत्थे खलो के कुत्ता आखीए लोग आंदे ने सानू कुत्ता आख्या, सूर आखीए लोग आंदे सानू सूर आख। किन्ने? सारियां ने क्यों? वो तो एक ने आख्या, एक बंदा आंदा तो सारे नहीं सुन पाते, एक पे आंदा ही तो जे एक पे आंदा ही तो बाकी नारे क्यों लाते? ਇਹਦਾ मतलब है तुहाडा इत्थे खलोना, तुहाडा दाद देना साडी जिम्मेदारी च इजाफा करदा। आ जिहड़ा कवालां ते बंदे पैसे सुट्टदे ने ना, ये निरी खैरात नहीं करते हुंदे, विचों आंदे हुंदे ने ठीक पे आना ठीक पे आना ठीक। पानी छन्ने चो कां पीता, तेरे चो रब दिसिया तैनूं सजदा तां। ਜਿਹੜਾ ਸਾਹਮਣੇ ਬਾਬੇ ਨੂੰ ਭਾ ਕੇ ਆਖੇ ਤੇਰੇ ਚੋਂ ਰੱਬ ਦਿਸਿਆ ਤੈਨੂੰ ਸਜਦਾ ਤਾਂ ਕੀਤਾ। ਬੰਦੇ ਉੱਤੇ ਪੈਸੇ ਸੁੱਟਦੇ ਨੇ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਅੰਦਰੋਂ ਤੂੰ ਵੀ ਰੱਬ ਬਾਬੇ ਨੂੰ ਰੱਬ ਹੀ ਮੰਨਦੇ ਹੋ। ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਉਹਦੀ ਦਾਤ ਹੈ ਨਾ, ਉਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਵੀ ਤੂੰ ਠੀਕ ਪਿਆ ਨਾ। ਤੁਹਾਡੀ ਹਾਂ ਇਸ ਗੱਲ ਦੀ ਦਲੀਲ ਹੈ ਮੈਂ ਠੀਕ ਪਿਆ ਨਾ। ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਜਜ਼ਾ ਦੇਵੇ। ਕਦੀ ਤੁਸੀਂ ਧਿਆਨ ਨਾਲ ਦਾਤ ਦੇਣ ਲੱਗ ਪਵੋ ਨਾ, ਅਸੀਂ ਹੋਰ ਠੀਕ ਹੋ ਜਾਈ। हाय हाय बाबा जी सुन के दात दो ना तो सोच के दात दो। किसी ऐसे गल ते चुप हो जाओ जी ठीक ना हो, सानू अगों जरूरत ही ना पवे जाके उत्थे भी करिए। जो इत्थों दात लभ जाती है ना तो बंदे आंदे ने मोहर लगी कित्थों शादी वालों। तुहाड़ियां मोहरां दी वजह तो असीं दोहराने लौहां वाला मोहर सोच के कि गल नबी दी बीवी नाल होनी है तो करनी अल्लाह ने कुरान च लिखवाई है। तो फिर आंदा पढ़ोगे फिर भी सवाब देंगा, कोई सुनेगा फिर भी सवाब देंगा, जेड़ा वेखेगा फिर भी सवाब देंगा। इसका मतलब गल तो अल्लाह ने नबी दियां बीवियां नाल कीती है, कोई साडे वास्ते भी हदायत है ना। लो जी हुण गल सुन लो। मैं पता जी मैं की पढ़ना चाहना अज यार, बीबी खदीजतुल कुबरा दी शान पढ़ना चाहना। मेरा हल लेट हो गया तां तुसीं चुप होयो।
مثالہ وقت زیادہ گزر گیا. کیا کہ اللہ نے میرے حبیب کل ازواجکا اپنی بیویوں سے کہہ دو کہ ان کنتن تردن الحیات الدنیا اگر تم دنیا کی زندگانی گزارنا چاہتی ہو عیش و عشرت سے, اگر دنیا کی زندگانی ذرا گزارنا چاہتی ہو اپنے حساب سے, وزینتہا اور ذرا بناؤ کر کر کے جینا چاہتی ہو, فتعالینا امتیکننا واسرحکننا سراحا جمیلا, تو پھر یہاں نہ رہو, پیغمبر سے میں کہتا ہوں تمہیں اچھے طریقے سے رخصت کر دیتا ہے. زندگی عیش و عشرت نال گزارنا چاہتی ہو کہ فاقے نہ ہون, ساری زندگی چ بھوک نہ آئے, ساری زندگی چ بھڑے کپڑے نہ پانے پین, ساری زندگی امیرانہ ٹھاٹھ باٹھ چ گزرے, تے میں اپنے پیغمبر نو کہہ دینا کہ بڑے آرام نال تسلی نال تانوں رخصت کر دینے, تے بھکھیاں ننگیاں بھی رخصت نہیں کرتے, جو لینا جے. ہاں ہاں اللہ فرماندہ اسی کو بھوکے ننگے نہیں, اپنی بیویاں نو کہہ دے کہ جو لینا چاہدیاں نے اسی ایکو باری دینے, اتھوں ٹر جاؤ تے اپنی جا کے زندگی گزارو. ہاں ایک اور گل ہے, انہاں کیا ہو کی گل, اللہ فرمایا وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ, اور اگر تم میں سے کوئی اللہ کو راضی کرنا چاہتی ہے, رسول کو راضی کرنا چاہتی ہے, اور آخرت میں کوئی جنت میں گھر بنانا چاہتی ہے, تو خالق فرماندہ ہے فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسَنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا, تو پھر اگر محمد کی مرضی سے زندگی گزارو گے تو اجر عظیم عطا کرو. ایک گل جنہیں دھیان نال سن لئیے, او میریاں بھیناں تے ماواں تے تیاں جڑیاں غیر سید زادیاں نے انہوں نے کہہ رہے ہیں, مرشد زادیاں جڑیاں نے سید زادیاں تہاڈا اپنا معاملہ ہے, تہاڈے سامنے صرف قرآن دی آیت پہ پڑھنا, باقی تیاں بھیناں تے ماواں او میریاں جڑیاں نے غیر امتیانیاں یعنی امتی, او دھیان نال سن لو تے سید زادیاں دی بارگاہ صرف آیت ہے. اے تساں بھی دھیان نال گل سن لئی کی پیا اللہ آندا ہے. اے نبی اپنیاں بیویاں نو کہہ دے اگر بناؤ سنگار کر کے بہت اچھے حالات ٹور ٹپے دی زندگی گزارنا چاہدیاں ہو, اسی تانوں پیسے شیسے دے کے اتھوں رخصت کر دینے, نبی تانوں فارغ کر دیندا, جتھے مرضی ہے جا کے رہو, جے ایتھے رہنا جے تے فاقے آنے جے. اس گھر شاپر پر پر کے کوئی نہیں جے آنے, اے جنی کمائی مصطفیٰ نے کرنی جے انہیں یتیماں نو دے کے آنی جے. ہائے ہائے جننے پیسے نبی نے لے آنے جے انہیں غریباں دے گھراں جو ونڈ کے آنے جے, ایتھے شاپر نہیں جے آنے. ادوں اچھا ترجمہ میں کیڑا کر بابا جی اس دور دے مطابق تے آکھ سکنا پہ ایتھے شاپر نہیں جے آنے. ہن تسی اگر تیار ہو تے میں شان نزول پڑھ دیں, شان نزول پڑھ دیں. شان نزول اے وے کہ نبی دے گھر جدوں آیت آئی ہے نا وہ تو 4 بیویاں سن, ویسے حضور دیا 11 بیویاں نے, جدوں آیت آئی وہ تو 4 سن. اے جڑے شہر ہی نے تمہیں پتہ نہیں کہڑا پنڈ, اے جڑے سبحان اللہ پہ آندے نا کانبا والا, تسی جدوں چپ کر کے بہندے ہو نا تے کلا بندہ کوندا ہے تے تسی باہر نکل کے جاندے کی آندے ہو, کانبا والے وہ بندے نال لے آندے سر. سارے بولو خدا دا واسطہ جی. میں تو اتنے آ کے ویکھیا بابے جی آئے نے, تسی اپنے گھروں آئے ہو, میں کسی نے کدوں لے کے سارے جدوں 2-3 بندے بولتے ہیں تو لوگ آتے نال لے آتے تاں پہ بول, سارے بولو نا. شان نزول کی ہے نبی دے گھر تو کنیاں بیویاں سن 4. خیر ہو باقی میں ویسے ماحول دی گل 4 بیویاں سن. میں نا نہیں دستا, وہ نا پھر لب جان کے تسی قرآن پڑھو گے نا, کچھ آپ بھی کرنا چاہیے نا, اور کوئی آپ بھی کرنا چاہیے. جڑا بچہ تمہیں آکھے میں تازے سیب کھانے نے انہوں آکھ سویرے سویرے اٹھ کے منڈیوں لے پیسے, یا پیسے لے تو منڈیوں لے,
وہ ਤੁਹਾਨੂੰ ਆਖेगा वेखो जी मैं हुण सवेरे मंडी खज्जल हुंदा फिर पिओ आंदा कुछ आप भी करीदा है। जिस भी बंदे ने ना चौहां दे नां लभणे हुण कुछ आप भी करीदा है। को मेहरबानी करनी जे कुरान खोलना तफसीरां खोलनी ना अपने अपने मौलवी नूं पुछ ले। जे 4 बीबियां सन सदके जावां जी जदों अल्लाह ने फरमाया वो 4 सन जड़ियाँ उन्होंने अजे गल है बाकी तो है नहीं सन। हाँ जी अल्लाह फरमाए इन्होंने आख शाने नजूर की है वो गल की अल्लाह ने भाई जे ऐश की जिंदगी गुजारनी है ठाठ बाठ की गुजारनी है तो दुनिया तो इंज करके रहना जी टौ टप्पे नाल फिर इत्थे नहीं इत्थे इंज ही रहना जी जिवें उन्हें रखना वो आदे ले जुल्म नहीं करता। लेकिन जिवें तुसीं आंदियां वो सुनो जी वो की बंदियां नूं माले गनीमत जमीनां ना लग गई खैबर दियां खैबर दे यहूदियां दियां ज़मीनां सहाबा दे नां लग गई सन खैबर की फतह तो बाद। ए कुरान है मैं उत्ते हथ रख के आयत पढ़ देना अल्लाह पाक इरशाद फरमाते ने व अर्ज़न लम तताऊहा वो ज़मीन थी जहाँ तुम पैर भी नहीं रख सकते थे। जिथे तुसा पैर भी नहीं सी ना रखा मैं ज़मीनें तुहाडे नां करा दित्तियां। गैर ज़मींदार बंदियां दे नां ज़मीनां लग गई सन ते वो यहूदी जिन्हां दियां ज़मीनां सन वो फिर उन्हां ज़मीनां ते मुजारे सन किदे सहाबा इकराम दे रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन दे सहाबा दे नां ज़मीनां लगियां सन। हुण अखां फज़ैल दा जुमला जेड़ा गैर ज़मींदार नूं इक्को दिन च ज़मींदार बना दे उहनूं अली आंदे यार मैं खैबर की गल कर रहा मेरे मौला ने खैबर फतह किया। मैं बीबी की शान का जुमला पढ़न लगा मैं तमहीद बड़ी कर गया। मेरे अजीजों ये 2 बाप बेटियां मिलना है 2 नबी के घर बीवियां सन हजूर दियां साडियां वो मावां ने ते 2 सहाबी ने बड़े मशहूर सहाबी ने। हाँ जी इन्ना ही काफ़ी है। वो दोवें धियां मिलना है अपनी धी वो मिलना है ते अपनी धी वो मिलना है। कुरान सामने होवे सैयद ते धियां दे विच बंदा खलोता होवे इदू अगे भी कोई न्याय सामने अलम लगता होवे या कुरान चो आप जाके पढ़ लो ते या फिर रमज़ान दियां रातां च मेरे ते एतबार कर जाओ। लफ्ज़ सारे मुफस्सरां ये लिखे ने कि जदों दोवें बाप बेटियां नूं मिलण वास्ते अंदर दाखिल होए ने ना नबी चुप बैठे सन ते दोवें गल्लां पियां करदियां सन। मैं की आख्या नबी अंज नबी बैठे सन ते दोवें गल्लां पियां करदियां सन ते गल्लां ये पियां करदियां सन ओहदे नां ज़मीन लग गई ओहदे नां पैली लग गई ओहदे नां ऐ आ गया उन्हां दे घर इन्ना सोना आ गया उन्हां दे घर इन्ना माल आ गया उन्हां दे घर इन्नी चांदी आ गई उन्हां दे घर इन्नी शक्कर आ गई उन्हां दे घर इन्नी चर्बी आ गई। उस दौर दी गल्लां सन उन्हां दे घर इन्नियां चादरां आ गईयां लोगों के घर भर गते ने साडा यही हाल रहना साडा यही हाल रहना। हुण उधरों घबराया जे ना रोज़ तुसीं यही आंदी हो साडा यही हाल रहना। ਇਹਦਾ मतलब है पे अपने अपने घर सुलह रखा जे घर जाके कदी ना इस गल तो लड़िया जे ये बेचारियां इन्ने जोगियां कित्थे ने नबी तो बड़ा बाइज्जत कोई नहीं ते उम्महातुल मोमिनीन तो बड़ियां इज्जतदार औरतां कोई नहीं ते ये गल ते उत्थे भी हो गई ये बेचारियां की ने तुसीं 70,000 का सूट लैके दिओ ज़ौजा नूं ते 3-4 लाख का जेवर पवा के ते लाख रुपये की जुत्ती पवा के कलो तो उन्होंने वापस आके पुछो सुना फिर शादी च कोई टौर बने ही वो आंदी है जेड़ा सूट हाजरा पाया सी ना